لجپال نبی میرے درداں دی دوا دینا، لجپال نبی میرے، لجپال نبی میرے درداں دی دوا دینا، لجپال نبی میرے درداں دی دوا دینا، لجپال نبی میرے درداں دی دوا دینا، جدوں وقت نظر آوے، جدوں وقت نظر آوے، دامن دی ہوا دینا، جدوں وقت نظر آوے، دامن دی ہوا دینا، میں نعت تیری پڑھنا یا رسول اللہ، میں نعت تیری پڑھنا، میں ذکر تیرا کرنا، میں نعت تیری پڑھنا، میں ذکر تیرا کرنا، اس ذکر دی برکت نال میری قبر وسا دینا، لجپال نبی میرے درداں دی دوا دینا، آقا تیری محفل وچ یا رسول اللہ، آقا تیری محفل وچ چولیاں بچھا بیٹھے، اگر تم نہ سنو گے تو میری کون سنے گا، اگر تم نہ کرو گے تو کرم کون کرے گا، آقا تیری محفل وچ چولیاں بچھا بیٹھے، لج رکھ لینے لجپالا، لج رکھ لینے لجپالا، خالی نہ اٹھا دینا، لجپال نبی میرے درداں دی دوا دینا، دل روندا جاندے نے جدوں لوکی مدینے نوں، دل روندا جاندے نے جدوں لوکی مدینے نوں، ہن سانوں وی آقا، ہن سانوں وی یا آقا دربار دکھا دینا، لجپال نبی میرے درداں دی دوا جناب محترم علی حسن